السلام علیکم جی، میں آپ کا اپنا علی شاہ رخ اور میرے ساتھ دیکھیں عذرا عمران ہے۔ تو آج میں ان کے پاس آیا ہوں۔ سب سے پہلے آپ یہ جگہ دیکھیں، باقی جگہ کو چھوڑیں۔ ایہہ سارا خالہ بھائی کول کڈھایا۔ ایہہ دیکھو جی، کم کرا کرا کے بڑا تھکا دتا انہاں، تو ہن ایہہ کہہ رہے۔ میں ویسے سچی گل کیتی، تسی سچی مان گئے، خالہ تسی کڈھیا۔ نہیں، میں کڈھیا؟ ویکھو جی، مینوں تہانوں ویکھ کے لگدا نہیں کہ انہاں نے شوز پہنے ہوئے تے میرے پاؤں گندے ہوئے۔ ایہہ دیکھو، ایویں گندے نہیں ہوئے۔ ایہہ تسی اپنی پٹھیاں سدھیاں فوٹوگرافیاں کردے۔ نہ، نہ، نہ۔ خالہ کڈھیا، میں دوبارہ تہانوں کڈھ کے وکھا دینا۔ تے اج جی انہاں کول کی کردے پئے آ؟ کھال کڈھنا، پانی لانا اے۔ السلام علیکم جی۔ ویڈیو بندی پئی، واہ بھائی واہ، انٹرویو ہو گیا۔ میں انہاں دے بھائی۔ آؤن دیا۔ بڑا سوہنا ہم نے۔ بھائی، ایہہ کون جی پاگل؟ او جا بھا، ٹر جا۔ میں انہاں دا وی سوچو۔ جا، جا، ٹر جا۔ بھنگ پین ڈئی اے، کھال کڈھنا اے۔ بھا جا۔ بھائی، یرا کی کردے او؟ گل کر لیندے علی بھائی، آئے نے، انہاں دے نال تھوڑی ولاگ بنا لیندے آں، بنا لیندے۔ میں کلا نہیں آیا، میرے نال ویکھو کنے بندے۔ چک ایہنوں۔ آ جا، چک۔ کڈھن والا سارا۔ چک باہر۔ باہر کر۔ آ جا یار، باہر جا یار۔ او، اودھر جا کے کڈھ، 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 جا اودھر جا کے۔ بھائی، ویڈیو بندی پئی اے۔ ہیلو، ایہنوں چک یار۔ بھائی، او جا۔ او بھائی، جاؤ یار۔ اچھا جی۔ ان سے پوچھتے ہیں جی ان کی کامیابی کا راز اور سوشل میڈیا پہ آنے سے پہلے۔ بھائی ہیرا۔ او بھائی، کٹا نہ اڈا یار، تیری مہربانی، اودوں کڈھ لے یار، سانوں انٹرویو کر لین دے یار۔ کھال کڈھنا وے، انٹرویو تے مکدا نہیں پیا پچھلے 3 گھنٹے توں، میں کی کراں؟ تسی اودوں پہلے کڈھ لے، توں بعد وچ کڈھ لے۔ شام پین ڈئی، گھر وی جانا اے۔ بھائی ہیرا، تسی وی ایتھے ہی آ کڈھن لگ گئے، اودھروں کڈھ لو جا کے۔ اینوں چکو یار۔ آ لو۔ ہیلو۔ بھائی۔ تو ان سے پوچھتے ہیں جی۔ گانا آیا نا، لو، چنگا انقلاب آندے۔ اچھا جی، ان سے پوچھتے ہیں جی ان کی کامیابی کا راز اور پوچھتے ہیں جی انہوں نے کھیتی باڑی کب سے کرنا سٹارٹ کر دی۔ تو جی آپ بتائیں، کب سے آپ کھیتی باڑی کر رہے ہیں، کتنی دیر ہو گئی آپ کو؟ کافی دیر ہو گئی ہے بھائی میری کھیتی باڑی نوں، چھڈو۔ او یار، جا ٹر جا یار بھا۔ او یار، کھال کڈھن تے لیٹ ہون ڈئی اے۔ او توں کڈھ۔ اچھا جی، ان سے پوچھتے ہیں جی، جیسے کہ ہم پوچھ رہے تھے یہ ان کی کامیابی کا راز، تو آپ بتائیں جی، کتنے عرصے سے آپ کھیتی باڑی کر کسے بھائی۔ کوئی ایتھے یار۔ ان سے پوچھتے ہیں جی ان کی کامیابی کا راز، جیسا کہ میں پوچھ رہا تھا ان سے، آپ جی کتنے عرصے سے کھیتی باڑی کر رہے ہیں؟ میں بھائی، کافی دیر سے تقریباً کر رہی ہوں کھیتی باڑی۔ اندازہ؟ لو فیر میری وی ویڈیو بناؤ، کیہڑا انٹرویو ہون ڈیا اینا خاص، میرا وی اج کرو۔ او یار، مینوں انٹرویو کرا لین دیو۔ جا یار۔ اچھا جی، ان سے پوچھ رہے تھے ہم، ان سے پوچھ رہے تھے جی ان کی کامیابی کا راز۔ ایہہ ہلے تک بھائی میری کامیابی نہیں جے پوری ہوندی پئی اے۔ تہاڈے کیویں دے فین آ کے کوئی ویڈیو بنا رہے نیں، کوئی کچھ کر رہے نیں، کی حساب اے؟ بڑی دوروں آیا یار انٹرویو کرن واسطے یار، تہاڈی مہربانی۔ اچھا بھا جی، تسی چاہندے کی جی؟ اک منٹ، اک منٹ، آرام دے، بیٹھا رہن دے، اب بیٹھا رہن دے۔ جیسا کہ ہم ان سے پوچھ رہے تھے ان کی کامیابی کے راز، پوچھتے ہیں جی یہ کیسے کامیاب ہوئے ٹک ٹاک پہ۔ تسی پچھ لو کامیابی دا راز میرے کولوں۔ بھائی، میری کامیابی دا راز۔ بھا، تینوں ڈینگا منہ کرن توں علاوہ کچھ ہے آندی اے؟ گانا آندا، گانا۔ اچھا، سنا۔ میں سناواں؟ انج لگدا چن ماہیا، نویں سجن بنا لے نیں۔ بھائی، اک منٹ، میری گل سنو۔ تسی چاہندے تہاڈے گانے دی کوئی تعریف کرے؟ ہاں جی۔ پہلے صحیح گانا سکھ کے آؤ۔ اذان آ گئی۔ او بھا، جا، جا، ٹر جا، تیری مہربانی، سانوں انٹرویو کرن دے، اسی گانا نہیں تیرا سننا۔ میں کی آہنا پیا، میں تہانوں کچھ گل کیتی؟ تسی انٹرویو کرو۔ توں گل ہی کرنا، توں چنگا جیہڑا توں ساڈا انٹرویو خراب کیتا۔ گانا سنانا چاہنا واں، گانا، میں گانا سنانا چاہنا۔ تسی سننا چاہندے جے گانا؟ نہیں بھائی، میں نہیں سننا۔ نہیں، میں سنانا اے، میں تہانوں گانا سنانا آیا، تسی ایڈی دوروں آئے او تے میں تہانوں گانا نہ سناواں؟ میں کلا نہیں آیا، میرے نال میرے بندے وی آئے نیں۔ باڈی گارڈ آئے نیں؟ ہاں جی، باڈی گارڈ آئے نیں۔ ہاں جی، آؤ اینوں چکو۔ ایہہ باڈی گارڈ، ایہہ باڈی گارڈ۔ ہاں جی، ایہہ باڈی گارڈ اے۔ اک منٹ، اک منٹ، سن لو گل۔ آہ گل سنو۔ سن لو، سن لو گل، ہاں۔ سن لو۔ پٹولے دے کم آؤندا جی، آہ ویکھو تسی، ایہہ باڈی گارڈ۔ عقل نوں ہتھ مار، کنا باڈی گارڈ۔ ہاں جی۔ ایہدے نالوں ٹیکے دی سرنج جیہڑی اوہ تگڑی ہوندی اے، ویکھو تسی۔ آہ مچھاں نوں وڈھ دیندے نیں، اوہ تے کلٹ بازی نہ وڈھ دے۔ اوئے، اوئے، باڈی گارڈ۔ ہاں۔ چل جاؤ، چل جاؤ۔ اچھا جی۔ ہاں۔ چن کوئی نہیں لبھدا، لگدا دور چلا گیا وے۔ او بھائی، ایہہ چن نہیں لبھن والا، اک فوٹو کھچن والا کیمرہ ای، دھیان نال ویکھ۔ دوربین نہیں باجی؟ نہیں بھائی۔ ایہہ کیمرہ بھا، کیمرہ۔ تسی کسی کرا چھڈدے آ جانا، چپ کر۔ ایہدے نال چن کتھے نظر آؤنا؟ چن دور چلا جاندا پیا۔ او بھائی، ایہہ کیمرہ اے، دور چن تے آ جے سر تے، توں وی نظر آندا، دوربین توں بغیر وی نظر آئی جاندا چن۔ اونج ای نظر آ رہیا، تسی دوربین نال لگدے۔ اچھا جی۔ کامیابی کا راز پوچھ رہے تھے تو انٹرویو ہو گیا جی۔ انٹرویو ہو گیا جی۔ ہو گیا۔ میرا وی ہو گیا تے مینوں اوہنے چنگا بڑا انٹرویو کیتا اے۔ میں کیہڑے پاسے جاواں؟ تہاڈا تے بھائی صحیح انٹرویو ہویا۔ ٹائم تے۔ میری کامیابی دا راز وی کجھ دسن دتا ہے، پوری انٹرویو ختم ہو گیا۔ چلو جی، ہن تاں ویسے وی شام ہو گئی تے ایہناں دی کامیابی دا راز رہن ہی دیندے آں، پچھدے ہی نہیں آں۔ شام دی طرح میری کامیابی وی شام گئی۔ تو بھائی لوگ، آپ کو یہ والا ولاگ ہمارا کیسا لگا ہے، کمنٹس کر کے آپ نے لازمی بتانا ہے۔ اچھا جی، ایہہ ویڈیو اسی بنا رہے سی، جسٹ فن کر رہے سی تہاڈے چہریاں دے اُتے مسکراہٹ لیان واسطے۔ اگر تہانوں کوئی گل بری لگی ہووے، تہاڈی دل آزاری ہوئی ہووے جی، اوہدے واسطے اسی معذرت کرنے آں۔ ساڈے سارے ویر نیں جی، اپنا اپنا ٹیلنٹ وکھا رہے سی تہانوں۔ تے کیسا لگیا تہانوں ساڈا ٹیلنٹ، تسی لازمی دسنا ہے۔